بسم اللہ الرحمن الرحیم قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 10واں پارا پارے دا رکو نامہ سورت دا نام سورہ توبہ سورت دا رکو تیسرا. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا. صاحبوں بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماں اور بہنوں، گزشتہ خطبہ جمعہ کے اندر میں تواڈے سامنے
محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال چند گزارشات تواڈے گوش گزار کر چکے ہیں اور میں بیان کرتے ہیں اس مقام تک پہنچے ایسا کہ اس دنیا دے اندر جیڑا بھی بندہ اپنے ماں باپ نالوں ود کے اپنی اولاد نالوں ود کے اپنے قبیلے اور برادری نالوں ود کے اپنے کاروبار نالوں ود کے اپنے بہناں بھراواں نالوں ود کے اپنی جائیداد کوٹھیاں بلڈنگاں مربے زمیناں نالوں ود کے اور جنی دیر تک بندہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار نہیں کرے گا، میرے آقا نال محبت نہیں کرے گا، او بندہ اونی دیر تک مومن نہیں ہو سکتا، اور جیڑا مومن نہیں ہو سکے گا او بندہ رب دی جنت دے اندر نہیں جا سکے گا۔ حضرات، اے دنیا آمینہ دے لال دی محبت دے اور اس دنیا دے اندر ماں باپ دی محبت کے درمیان دراڑ پیدا ہو سکتی ہے۔ آمینہ دے لال علیہ السلام دی محبت کے درمیان اور بیوی دے درمیان خواہشات کی جنگ ہو سکتی ہے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی محبت کے درمیان اور اولاد دی محبت کے درمیان مطالبات کی جنگ ہو سکتی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی محبت کے درمیان اور اس دنیا کے کاروبار کے درمیان جنگ ہو سکتی ہے، لیکن کامیاب وہی بندہ ہے جن نے دنیا کی محبت میرے مصطفیٰ کی محبت تو قربان کر دیتی، جن نے اپنی بیوی کی خواہشات نو میرے مصطفیٰ کی محبت تو قربان کر دیتا ہے، اور دنیا کے اندر جن نے اپنی اولاد کی ضروریات نو میرے مصطفیٰ کی محبت تے قربان کر دیتا ہے، اور جیڑے انسان نے اپنے قبیلے برادری کی محبت نو میرے مصطفیٰ کی محبت تے قربان کر دیتا ہے، اور قبیلے برادری کی مخالفت، انہاں دی لڑائی جھگڑا، انہاں دیاں دھمکیاں، یہ سارا کچھ اگر آمینہ دے لال دی محبت قربان کر دے گا، حضرات او بندہ کامیاب ہوئے گا۔ اور دنیا دے اندر قبیلے والے، برادری والے، اپنے رشتہ دار، نانکے دادکے، بڑے بڑے مخالفت کرنے والے، بڑیاں بڑیاں دھمکیاں دین والے کہ اگر آمینہ دے لال دی محبت نہیں چھڈو گے، قبیلہ چھڈنا پائے گا، برادری چھڈنی پائے گی، تو آڈا اے بائیکاٹ کر دیتا جائے گا۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا، ایک قبیلہ، برادری، رشتہ داری، انہاں دی محبت، اولاد دی بھی محبت، بیوی بچیاں دا پیار، ماں باپ دی محبت نو جتی دی آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی جتی دی
پاک دے ایک ذرے تو قربان کیتا جا سکتا ہے، پر آقا دی محبت آج عام دیواں گے آج نہیں آئے گی۔ کیوں؟ اللہ ذوالجلال نے اسی وجہ تو اعلان فرمایا ہے، آواز آندی ہے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره واللہ لا یہدی القوم الفاسقین۔ ترجمہ بھی ذرا نوٹ کر لو۔ اللہ فرماندے نے اوے دنیا جہان دیو باسیو میرے محبوبہ انہاں نو اعلان کر کے دس دیو ان کان آباؤکم، ایک پاسے تواڈے اللہ تے او دے رسول دی محبت ہوئے، ایک پاسے ماں باپ ہوئے، و ابناؤکم ایک پاسے اللہ تے او دے رسول دی محبت ہوئے، ایک پاسے تواڈے بیٹیاں تے بیٹے ہون، و اخوانکم ایک پاسے اللہ تے او دے رسول دا پیار ہوئے، تے ایک پاسے تواڈے بہناں تے برا ہون، وَأَزْوَاجُكُمْ تے ایک پاسے اللہ تے او دے رسول دی محبت ہوئے، ایک پاسے تہاڈیاں بیویاں ہون، تہاڈے خامد ہون، وَعَشِيرَتُكُمْ ایک پاسے اللہ تے او دے رسول دی محبت ہوئے، ایک پاسے تہاڈا قبیلہ تے برادری ہوئے، رشتہ دار ہون، اے قبیلے برادری والے ہون، انہاں دی درمیان اللہ تے او دے رسول دی محبت ہوئے، وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا ایک پاسے تہاڈا مال ہوئے جنوں تسی گن گن کے رکھ دیو، ایک پاسے تو اللہ تے او دے رسول دی محبت ہوئے، وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا او جیڑی تجارت کردے ہو اور اس تجارت دے گھاٹے دے کولوں ڈردے، گھاٹا ہی ہے نا، جمعہ ہو رہا ہے تے انگلیاں تے بندے گن لو، یہ گھاٹے تو ڈردا ہے، دکاناں کھلیاں نے کوئی پرواہ نہیں کتے مینوں گھاٹا نہ پہ جائے، وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا او تجارت جدے گھاٹے دے کولوں ڈردے ہو، تے اللہ فرماندے نے وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او کوٹھیاں بلڈنگاں محل جڑے نے اور جنہاں دے اندر رہنا پسند کردے ہو، أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ اگر یہ ساری چیزاں تو اللہ اور رسول نال زیادہ پیاریاں لگدیاں نے، وجہاد فی سبیلی اللہ دے رستے دے اندر جہاد کرن نالوں زیادہ پیاریاں لگدیاں نے۔ اللہ فرماندے نے اوے دنیا دے او باسیو فتربصوا پھر تسی اللہ دے عذاب دا انتظار کرو، حتی یاتی اللہ بامری اتھوں تک کہ اللہ دا عذاب آ جائے، واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ دی ذات فاسق لوکاں نوں ہدایت دیندے نہیں۔ ہن ذرا ایک نقطے دی بات سمجھے جی، قرآن سارے ہی پڑھتے نے، ترجمہ بھی سارے پڑھتے ہون گے، اللہ توفیق عطا کر دے وے۔ اے اولی آمین آکھیا جی۔
کتے قرآن دا ترجمے دی سمجھ نہ آ جائے. جڑا اللہ ذو الجلال نے فرمایا نا واللہ لا یہدی القوم الفاسقین، اللہ نے فاسق پتہ کنہاں نوں آکھیا ہے؟ اب جنہاں لوکاں دا اللہ نے تذکرہ کیتا ہے، ماں باپ، بہناں تے بھائی، بیٹیاں بیٹے، بیویاں خاوند، قبیلہ برادری، اور مال جڑا گن کے رکھنے آ، تجارت جی گھاٹے تو ڈرنے آ، انہاں ساریاں چیزاں نال جڑا بندہ پیار کردا ہے وہ بندہ فاسق ہے. جڑا اللہ اور دے رسول دی محبت چھڈ کے انہاں نال پیار کردا ہے انہوں اللہ نے فاسق آکھیا. دعا کرو اللہ سانو بچا کے رکھے. اور انہاں چیزاں دی محبت جنہیں تے غالب آ گئی وہ بندہ تباہ و برباد ہو گیا. اور اسی واسطے اس قرآن دے مقام دی عملی تفسیر میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے بن کے دکھایا. اج میں تے تسی اسی تے اپنی دکان بند کرنے واسطے تیار نہیں. اسی اللہ دے اور او دے رسول دی محبت دے مقابلے دے اندر اسی شرک اور بدعت چھڈن واسطے تیار نہیں. اور مینوں کہن والے نے آکھیا کہ قاری صاحب نہیں آؤ گے، نہیں آواں گا، بدعت دے اندر نہیں آواں گا. پیغام آیا تہاڈا حکا پانی باندھے قبیلے برادری دے اندر. اور میں کیا کملیو تانوں سمجھ ہی نہیں آئی. حکا میں پیندا ہی، اور بولو حکا میں پیندا ہی تے پانی رب نے بڑا رکھے ہے. مینوں تہاڈی پھر ضرورت بھی نہیں ضرورت رہندی. بڑے بڑے ناراض ہوئے، ناراضگی دے دعوے کیتے. اللہ سب کچھ چھڈے تے تیری ذات واسطے چھڈے ہے. انہاں چیزاں دی پرواہ کوئی پرواہ نہیں. اور میرے آقا دے صحابہ نے بھی انہاں چیزاں دی پرواہ نہیں کی تھی. اور جدو پیغام آئے تے اللہ ذوالجلال دی قسم ہے میرے دل و دماغ دے اندر آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک بڑے پیارے صحابی سامنے آئے. میرے آقا دے صحابی حضرت صہیب رومی رضی اللہ تعالی عنہ اے سامنے منظر آ جاندا ہے. میں جدوں یہ منظر میری آنکھاں دے سامنے آیا کعبہ دے رب دی قسم جے صادر کیتے ہو واسیو مینوں اپنے دکھ بھی بھول گئے، تکلیفاں بھی بھول گئیاں، قبیلے برادری دیاں مخالفتاں بھی بھول گئیاں. میں آمنہ دے لال علیہ السلام دے انہاں یاراں دا تذکرہ پڑھیا. میرے آقا دے صحابی حضرت صہیب رضی اللہ تعالی عنہ روم جو چل کے تے مکہ معظمہ دے وچ آ جاندے نے. دو روایات نے. ایک روایت وچ لکھیا ہے اوتھوں ویکدے وکاندے غلام آئے تے دوسری روایت غلام نہیں آزاد آئے تے مکے دے اندر آئے. میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھ لیندے نے، اسلام قبول کر لیندے نے. سادو کی دے عباسیہ تینو اسلام دی کی قدر ہوئے، تینو توحید دی کی قدر ہوئے، تینو اسلام ملے پلیٹ دے اندر رکھ کے، تینو توحید ملی پلیٹ دے اندر رکھ کے. مواحد دے گھر پیدا ہویا، مسلمان دے گھر پیدا ہویا تے ادھر پیدا ہویا کان دے اندر اذان پڑھ دیتی گئی. اور تینو کی قدر ہوئے اسلام دی، اور تینو کی قدر ہوئے اے توحید دی. اور تیرے دے دماغ دے اندر اسلام دی قدر کوئی نہیں، اللہ دی توحید دی قدر کوئی نہیں، میرے آقا دی محبت دی قدر کوئی نہیں. اللہ تیرے دل و دماغ دے اندر
اللہ اپنی توحید دی محبت پیدا کر دے وے، اللہ اپنے پیغمبر دی محبت پیدا کر دے وے۔ اب ایک لے جنہاں نے محبت کیتی ہے پھر کسی چیز دی پرواہ نہیں کیتی، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا مکہ معظمہ دے وچوں ہجرت فرما کے مدینہ طیبہ دے اندر تشریف لے جا چکے نے۔ ادھر حضرت صہیب رضی اللہ تعالی عنہ انہاں نے ابجد روم دے وچوں مکہ معظمہ دے وچ آئے، اوتھے تجارت کرتے نے، اللہ نے بڑیاں ہی برکتاں عطا کر دتیاں نے، مکے نو چھڑ کے مدینہ طیبہ والے ہجرت کرنا چاہتے نے۔ مال کٹھا کیتا، جیڑا بھی مال کمایا تجارت کیتی تے انہوں اکٹھا کیتا، ایک سواری تے سوار ہو جاندے نے تے مکے جو نکل کے مدینہ طیبہ تے ول جانا چاہتے نے۔ پروانے او قرآن دے میرے وقت خیال کر لیا جے، توجہ کر لیا جے، مکے چوں نکلن لگتے نے، ایک قریش دا قافلہ، ایک نوجواناں دی جماعت، نوجواناں دا گروہ حضرت صہیب رضی اللہ تعالی عنہ انہاں دے پیچھے لگ جاندا ہے، مکے چوں نہیں نکلن دیندے، سامنے آ جاندے نے، آندے نے صہیب کل سن لے اس مکے دے اندر آ کے سب کچھ کمایا ہی، صہیب تو روم چوں آیا تے ہتھوں خالی، مکے دے اندر آ کے اینا مال جمع کیتا ہے۔ صہیب کتے چلے ہیں تے حضرت صہیب فرماندے نے، اوے مکے دے چودھریو، مکے دے اندر مینو آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نظر نہیں آندے، میرے آقا زندہ نے، مدینہ طیبہ دے اندر موجود نے، آپ نے عقیدے دی بھی اصلاح کر لے، کل فرقہ واریت دی نہیں، کل عقیدے دی اصلاح دی ہے۔ میرے آقا مدینہ طیبہ دے اندر موجود نے، زندہ نے، بقید حیات نے، پر میرے صہیب نو مکے دے اندر نظر آندے، مکے وچ آقا نظر آندے، اور 1400 سال دے بعد تیرے پاکستان وچ نظر آنا کہ آقا تشریف لے آئے نے اور ظالمہ اپنے عقیدے کی اصلاح کر لے۔ فرمایا مینو میرا پیر نظر نہیں آتا، مینو میرا لیڈر نظر نہیں آتا، مینو میرا رہنما تے مقتدا نظر نہیں آتا۔ اچھا پھر کی کرنا چاہنا ہے؟ فرماندے نے میں اس مکے دے اندر کی کرنا ہے جڑے مکے دے اندر آمنہ دے لال نظر نہیں ہوندے، میں مکہ چھڑ کے جانا چاہنا۔ کتنے چلے ہیں؟ میں مدینے چلے ہوں۔ اچھا اب مال کٹھا کیتا ہی نا، اینو چھڑ دے، اے مال تیرے نال جا سکدا کیوں؟ یہ ساڈے مکے دے اندر، ساڈے شہر دے اندر رہ کے کمایا ہی، کمائی کسے دی تے چدرا، کمائی کسے دی تے چدرا، اور بولو کمائی کسے دی چدرا، کسے دی؟ اج مکے دے مشرکاں دی عادت ساڈے پاکستان دے اندر بھی، ساڈے ملک دے اندر بھی۔ فرمایا پھر آندے مال ایتھے کمائے چھڑ دے تے ٹر جا۔ اللہ اللہ، اور مسلمانوں اور تسی دے نبی دی محبت دے اندر اپنا کاروبار نہیں چھڑ دے، میرے آقا دے فرمان دی محبت دے اندر رسم و رواج نہیں چھڑ دے، بدعات نو نہیں چھڈیا جاندا۔ پر ویکھ لو میرے آقا دے صحابہ نے عملی جامہ پہنا کے دکھا دیتا، فرمایا خبردار
اگر کوئی میرے قریب آیا، تمہیں پتہ ہے میں تیر باز ہاں، تیراں دے نشانے دا ماہر ہاں، آ تیر میرے کول موجود نے، جنی دیر تک میرے کول تیر موجود نے میں تیر چلا چلا کے تمہیں جہنم رسید کر دیواں گا، میرے تک نہیں آ سکتے۔ اللہ یہو جہا ایمان نصیب کر دے۔ اسی تے آنے ہاں اے جی میری بیٹی دے اگوں جڑے سسرال نے انہاں دے کڑماں دے اندر اے بیماری ہے تے اسی جانا ضروری ہے، اوتھے چاہ لیا تے ساڈے بغیر اوتھے نک نہیں رہندا۔ آؤ اپنے اندر نبی دی محبت پیدا کرو، کعبہ دے رب دی قسم ہے ساری کائنات چھٹ دی تے چھٹ جائے، نہ جائے تے نبی دی محبت نہ جائے صلی اللہ علیہ وسلم۔ فرمایا اگلی گل تیر مک جان گے تے تانوں پتہ ہے میرے کول تلوار بھی موجود ہے، تیر مک جان گے تے میں تلوار میان چوں کڈ لواں گا تے جیڑا میرے سامنے آئے گا میں انہوں جہنم رسید کر دیواں گا، انہاں دیاں گردناں اتار کے سٹ دیواں گا۔ تے مکے دے چودرا کہن لگی، آندے نے صہیب تو غریب سے ساڈے کول آیا ہے، تو کنگال سے ساڈے کول آیا ہے، تے اے مال ساڈے کول کمایا ہے، تے میرے نبی دے جانثار میرے آقا دے فرما بردار حضرت صہیب رضی اللہ تعالی عنہ فرماتے نے اوے مکے دے چودھریو مال دے بھوکے ہو، اوے مال دے لالچیو، مال دی بھوک رکھن والے ہو، جے میں اے مال دے ہی دیاں تے پھر کی کرو گے؟ میرا راہ چھڑ دیو گے؟ تے ساری مکے دی چودرا کہن لگی مال چھڑ دے گا تے ایتھوں جا سکنا ہے۔ تے حضرت صہیب رضی اللہ تعالی عنہ پروانے قرآن دیو، مال دی محبت کنوں نہیں، مال دیاں ضرورتاں کنوں نہیں، مکے دے وچوں نکلن لگے۔ اج تے اگر کوئی غریب ہوئے، بھرا غریب ہے تے دوجا بھرا امیر ہے، امیر ویر جڑا اپنے غریب ویر کو بیٹی دا رشتہ لینا گوارا نہیں کرتا، کیوں یہ کول مال کوئی نہیں، جدے کول دولت نہیں او دے نال تے کوئی سلام لینا گوارا نہیں کرتا۔ تے میرے نبی دے یار حضرت صہیب رضی اللہ تعالی عنہ اللہ تے او دے رسول دی محبت دے اندر مال چھڑ دیتے اے درم و دینار چھڑ دیتے نے، ان دولت دے بھکھیاں نو دے دیتے نے، تے آپ مکے دے وچوں نکلتے نے، منظر پر منظر سفر طے کرتے کرتے مدینہ طیبہ دے اندر پہنچ جاندے نے، تے جگن دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ربیع الاول دے درمیان دے اندر اے حضرت صہیب جڑے نے مدینہ طیبہ دے اندر تشریف لے جاندے نے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد قباء دے اندر تشریف فرمانے، تے جگہ دے پیر علیہ السلام دی خدمت دے وچ چلے گئے، تے میرے آقا دی خدمت دے اندر پہنچے نا، اینا منزل با منظر سفر طے کردے اکھاں خراب ایک اکھ خراب ہو جاندی ہے، بھوک نے بڑا ستایا ہے، تے میرے آقا دے کول گئے تے جگہ دے پیر علیہ السلام دے کول کھجوراں تحفے دیاں پیاں نے، تے حضرت صہیب نے او کھجوراں کھانیاں شروع کر دتیاں، تے میرے آقا دے یار ابو بکر عمر رضوان اللہ علیہم اجمعین انہاں نے ویکھیا تے میرے آقا نو فرض کرتے نے، آقا سونیا صہیب آیا ہے،
تے میرے آقا بھی ہوندے نے بے تے نال عرض کرتے نے سنیا صہیب دی اکھ خراب ہے لیکن پھر بھی کھجوراں کھا رہا ہے تے میرے آقا فرماندے نے اور ویر صہیب اکھاں خراب نے کیوں کھجوراں کھا رہے ہیں تے اس راہ تفنن حضرت صہیب عرض کرتے نے آقا سونیا میری ایک اکھ خراب ہے جیڑی اکھ صحیح ہے میں او دے نال ویکھ کے کھجوراں کھا رہا آقا جیڑی خراب سی میں او دے نال ویکھیا نہیں میرے آقا مسکرا پیندے تے جگاں دے ویر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مسکرائے میرے آقا نے تبسم فرمایا تے جیڑا صہیب کم از کم 500 کلومیٹر دا فاصلہ طے کر کے گیا میرے آقا دا چہرہ تکیا تھکاوٹاں لے جاندیاں نے بھکھاں مک جاندیاں نے اللہ نبی دی محبت ایویں دی نصیب کر دے مینوں دے ہور ہی سیاپے پے نے نا آقا فرماندے نے صہیب کیویں آیا ہے اللہ اللہ صہیب کی کر کے آیا ہے صہیب مکے والے تے ظلم دی انتہا کرتے نے میرے صہیب کیویں آیا ہے تے عرض کرتے نے آقا سونیا میں ہجرت کرن لگا مکے والے رکاوٹ بنے مکے والے نے میرا راستہ روکیا تے کہن لگے صہیب اگر اپنے نبی نال پیار کرنا ہے اگر اپنے نبی نال محبت کرنا ہے اپنے نبی دی محبت دے اندر اپنے نبی دے پیار دے اندر اپنی ساری زندگی دی کمائی تے چھڑ دے تے آپ خالی ہاتھی چلا جا بے یارو مددگار چلا جا سونیا سب کچھ لٹا کے آیا تہاڈی محبت سینے نال لا کے آیا تے میرے آقا فرماندے نے اے پیارے صہیب سب کچھ لٹا کے آئے میری محبت سینے نال لا کے آئے تے رب کو جنت پا گیا تے اللہ ذوالجلال نے اے جڑا سودا میرے صہیب اپنے رب نال کر کے آئے میرے صہیب جیڑی تجارت اپنے رب نال کر کے آئے اللہ نے قرآن نازل کر دیتا ہے اللہ فرماندے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رؤوف بالعباد اللہ ذوالجلال فرماتے نے او بندے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ او بندے جڑے اللہ تے او دے رسول دی محبت دے اندر اپنی جاناں نو بھی قربان کر دیندے نے اپنی جاناں بھی بیچ دیندے نے اللہ فرماندے نے میں انہاں بندیاں دے نال واللہ رؤوف بالعباد دنیا دے او لوگو جڑے بندے اللہ تے او دے رسول دی محبت دے اندر اپنا مال بھی قربان کر دیندے نے اپنے عزیزوں کاروں قربان کر دیندے نے اپنے بہناں تے بھراواں نوں قربان کر دیندے نے اپنی بیویاں تے خاونداں نوں قربان کر دیندے نے اپنا مال و منال سیم و زر نوں قربان کر دیندے نے اللہ فرماندے نے میں ایہو جے بندیاں نال رب آپ ہی محبت کر لینا اور جڑے آقا نال پیار کرتے نے دنیا دا پیار انہاں دے دلاں وچ آ سکدا اور بولو جڑے آقا نال محبت کرتے نے میرے آقا دی محبت اور دنیا دی مال و دولت دی محبت انہاں دے دلاں وچ نہیں آ سکتی نہیں سمجھے آؤ میں تانوں سمجھا دیواں جگاں دے ویر
رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہ اللہ جتھے تیرے مصطفیٰ دے یار لیٹے نے وفادار لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرما. پیار کر گئے میرے آقا نال اللہ مینوں تینوں اوویں دا پیار کرن والا بنا دے وے, مینوں تینوں اس طرح دی محبت کرن والا بنا دے وے. پر بڑا اوکھا ہے, بڑا اوکھا ہے یہ سب کو چھڈنا, بڑا اوکھا ہے. یہ چھڈیا جائے گا تے رب دی اور رب دے نبی دی محبت مل جائے گی. اور ایک لے جنگ احد میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ اپنی جرت بہادری دے نال میدان احد دے اندر اے اللہ دے رستے دے اندر لڑتے نے پے تے جگاں دے ویر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مینوں تیروں پیار تے بڑا ہے. پر میرا تیرا پیار کیویں دا ہے؟ آقا دا نام سن کے درود نہیں پڑھیا جاندا, آقا دے پیار دے اندر بہنا بھرا نہیں چھڈے جاندے, ماں باپ نہیں چھڈیا جاندا. میرے تیرے پیار دی حالت ہے اپنی اولاد نہیں چھڈی جاندی, اپنا خاوند نہیں بیوی نہیں چھڈی جاندی. کیوں؟ اسی کی کران گے کی کران گے. آ ویکھ لے جنہاں نے آقا دی محبت اپنے سینیاں دے اندر جگہ عطا کیتی ہے اور دوسریاں ساریاں محبتاں نکل گئیاں, سارے پیار نکل جاندے نے. میدان احد تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام میدان احد دے اندر میرے آقا دی ایک صحابیہ حضرت ہند حضرت عمر بن جموح رضی اللہ تعالی عنہ انہاں دی بیوی ہے تے عمر بن جموح اے جڑی حضرت عمر بن جموح نے آپ بھی میدان جنگ دے اندر چلے جاندے نے, لتاں تو معذور نے, گھروں نکلن لگدے نے, گھروں نکلدے کہ دعا کر رہے نے دعا کر رہے نے. اور سادگی والے اندا گرفت تو آن والے دعا دے الفاظ تے غور کر, اپنے ایمان نو اس دعا دے سامنے رکھ کے پرکھ کے ویکھ تے صحیح تینوں پتہ لگ جائے گا میرا ایمان کیویں دا, نبی دے منن والے دے ایمان کیویں دے. گھروں نکلدے دعا کردے نے عرشاں والے ربا مینوں میں تیرے راستے دے اندر جہاد واسطے چلے آواں, اللہ میں تیری محبت لے کے تیرے پیغمبر دی محبت لے کے عرشاں والے ربا لتاں تو معذور پر اے معذوری آڑے نہیں آئے گی, اے معذوری رکاوٹ نہیں بن سکے گی. عرشاں والے میں ایک دعا کرنا میرے اللہ مینوں واپس میرے اہل و عیال وچ نہ لے آئی, اللہ مینوں میدان جہاد دے اندر اللہ مینوں شہادت دی موت عطا کر دے. اے دعا کر کے اپنے گھر دے وچوں نکلتے نے تے نکلدیاں میدان احد دے اندر پہنچ جاندے نے. اور پروانے قرآن دے او جنہاں نے احد دا میدان ویکھے آئے انہاں نوں منظر بڑا یاد ہوئے گا. حضرت عمر بن جموح رضی اللہ تعالی عنہ اے میدان جہاد دے اندر میدان احد دے اندر چلے جاندے نے. اوتھے ساروں کے تار نبی دے دشمناں نال لڑ رہے نے. اے اگلتاں دی معذوری رکاوٹ نہیں بنی, اینو رکاوٹ نہیں بن دیتا. اور تو مسلمان, تو بھی تے مسلمان ہے, تو نبی دی سنت نہیں رکھدا, میرے سسرال نہیں مندے, نبی دی سنت نہیں رکھدا, میں معاشرے دے اندر خوبصورت نہیں لگدا, تو نبی دی سنت نو قتل کر کے نالیاں چ سٹنا ہے. اے دنیا دی محبت دے اندر پر میرے نبی دے یار نبی دی محبت دے اندر لتاں تو معذور نے میدان احد دے اندر جا کے اللہ دے رستے دے اندر نبی دی محبت دے اندر اے جہاد کرتے نے. وے جہاد کردیاں اپنے رب نو پیارے ہو جاندے نے. ادھر عمر بن جموح جڑے نے اے بھی رب نو پیارے ہو جاندے نے. اسے میدان احد دے اندر حضرت
عمر بن جموح رضی اللہ تعالی عنہ انہاں دے دو بیٹے او بھی میدان احد دے اندر اے دو پتر جڑے نے اور لوگوں اولاداں بڑیاں رب دیاں نعمتاں نے اپنی اولاد نو رب دے رستے دے اندر لگا لو اپنی اولاد نو رب دے دین دے چلا لو حضرت عمر بن جموح آپ معذور نے اللہ دے رستے دے اندر نبی دی محبت دے اندر شہید ہو جاندے نے ایسے میدان احد دے اندر حضرت عمر بن جموح دے دو بیٹے آئے یہ دونوں بیٹے بھی اللہ دے رستے دے اندر نبی دی محبت دے اندر جامع شہادت نوش کر جاندے نے اور ایسے میدان دے اندر حضرت عمر بن جموح دے برادر اللہ حضرت عمر بن جموح دی بیوی دے سکے ویر وہ بھی میدان احد دے اندر اللہ دے نبی دی محبت دے اندر لڑتے نے لڑتے ہیں رب نو پیارے ہو جاندے نے اے چار ایک گھر دے بندے ایک گھر دے چار افراد نے حضرت ہند نو پتہ لگا کہ آمنہ دے لال کسے نے دس دیتا کہ جگن دے پیر نو شہید کر دیتا کہ آئے اوتھوں جلدی دوڑدیاں نے مدینے دے وچوں نکلدیاں نے سفر کردیاں لاٹھی ٹیک دیاں بڑھاپے دی عمر دے اندر لاٹھی ٹیک دیاں لاٹھی دے سہارے دے اندر میدان احد والا آ رہیاں نے اگے نبی دے صحابہ ملدے نے تے پوچھدیاں نے دسو میرے نبی دا کی حال ہے تے دسن والے نے دسیا نی ہند تیرا خامد عمر بن جموح جڑا ہے او تے جامع شہادت نوش کر کے آئے اما جی انا للہ پڑھ دیاں نے اگے بڑھ دیاں نے اگوں پھر کسے نے دسیا نی بی بی کتھے جا رہی ہے آندیاں نے مینوں پتہ لگا آمنہ دے لال نو شہید کر دتا گیا ہے تے کہن والا ہوندا ہے نی ماں پیاری ہے آقا تے ٹھیک نے پر تیرے دوویں بیٹے شہادت دے رتبے تے پہنچ جاندے نے تیرے دوویں پتر ہی شہید ہو جاندے نے تے مائی انا للہ پڑھتی ہے پھر اگے واتی ہے اگوں پھر کسی نے پوچھیا نی بی بی کتھے چلی ہے فرماندیاں نے مینوں پتہ لگا آمنہ دے لال شہید ہو گئے نے تے فرماندیاں نے میں آقا دی محبت دے اندر آ رہی ہاں جواب ملدا آقا تے ٹھیک نے پر تیرا ماں جمیا ویر او شہید ہو گیا ہے جامع شہادت نوش کر گیا ہے پروانے قرآن دے محبت انج دی کریا کرو پیار نبی نال انج دا کریا کرو میرے آقا نال پیار ایویں دا کریا کر جتے آقا دا فرمان آ جائے اپنی گردن چکا دے اپنی گردن کٹا دے پر میرے آقا دے فرمان دے سامنے اپنی گردن اٹھان دی جرت نہ کری اگر میرے آقا دے فرمان دے سامنے گردن چکا لویں گا گردن اٹھا لویں گا اللہ تینوں جہنم دا بالن بنا دیں گے اے بی بی پہنچ دیئے میدان احد دے اندر میرے آقا علیہ السلام دے کول چلی جاندی ہے جگن دے پیر دا چہرہ پر انوار تک دیئے میرے آقا دیاں سے کر دیئے تے میرے آقا علیہ السلام فرماتے نے نی ہند تیرا خاوند بھی شہید ہو گیا ہے تیرے دوویں بیٹے بھی رب دے راہ دے اندر شہید کر دیتے گئے نے تیرے ماں جمے ویر نو بھی شہید کر دیتا گیا ہے پروانے قرآن دے بڑھاپے دی عمر دے اندر اس ماں نے جڑا جواب دیتا ہے اس بیوی نے جڑا جواب دیتا ہے اس بہن نے جڑا جواب دیتا ہے اور نوجوانوں بزرگوں مار پھیلو میرے تواڈے واسطے بہت بڑی عبرت ہے بہت بڑا نمونہ ہے تے میرے آقا نو ویندی ہے تے اینیاں گلاں سن کے جواب دیندی ہے سونیا محبوبہ کل مصیبت بعد کا جلہ سونیا تواڈا چہرہ ویکھیا ہے تے مینوں میرا خامد بھول گیا ہے
سونے تہاڈا چہرہ ویکھیا تے مینوں اپنے جوان پتر بھی بھول گئے نے سونے تہاڈا چہرہ ویکھیا تے ماں جمیا ویر بھی بھول گیا ہے اور لوگوں اے او لوگ نے جنہاں نے محبتاں کیتیاں تے شاعر گل بڑی پیاری کر جاندا ہے آندے نے جدوں جا کے ویکھیا محبوب تائیں جدوں جا کے ویکھیا محبوب تائیں بولا آخ دی میں قربان زندہ اللہ ایویں دی محبت عطا کر دے وے اور جدوں جا کے ویکھیا محبوب تائیں بولا آخ دی میں قربان زندہ سونم پیر سلامتی نال ڈٹھا سونم پیر سلامتی نال ڈٹھا اور میرے واسطے کل جہان زندہ پیڑے کفر رب برباد کرسی پیڑے کفر رب برباد کرسی میرا ویکھ کے ہویا ایمان زندہ مرا جیواں گی دین محمدی دے صلی اللہ سانو توفیق بھی عطا کر دے وے مرا جیواں گی دین محمدی تے او جب تک رہی وجود وچ جان زندہ سارا مال اولاد قربان کرساں سارا مال اولاد قربان کرساں رکھاں جگ دے وچ قرآن زندہ سرکھاں جگ دے وچ قرآن زندہ نہیں رہا غم شوہر تے پرا تے پتراں دا نہیں رہا غم شوہر پرا تے پتراں دا اور نظر آ گیا نبی سلطان زندہ چلتے چلا نہیں رہا غم شوہر پرات پتراں دا نظر آ گیا نبی سلطان زندہ اللہ ذل جلال دی قسم اے نبی دی نال محبت میرے مصطفیٰ دے نال پیار ہے اج دنیا دے اندر ویکھ لے میرا تیرا پیار کیے میری تیری محبت کیے اور مینوں تے یاد آیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان یاد آیا ہے صحیح البخاری دی روایت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آخری باتاں ذرا دھیان نال سن لیا جے میرے آقا دے صحابی روایت کرتے نے ان ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال قال اللہ کذبنی ابن آدم ولم یکن له ذلك وشتمنی ولم یکن له ذلك فاما تکذیبه ایای فکونه لن یعیدنی کما بدأنی وليس أول الخلق بأهون علي من إعاداتي وأما شتمه إياي فقول اتخذ الله ولدا وأنا الأحد الصمد لم ألد ولم أولد ولم يكن لي كفوا أحد أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم اس حدیث میں آقا دے جڑا قرآن نازل ہویا ہے او دے منظر دے اندر میں نقشہ تواڈے سامنے پیش کرتے ہاں یہ ہوئی سورہ توبہ ہے سورہ توبہ دا اے سپارے دا رکوع 11 ہے سورہ سپارے دا رکوع 11 سورۃ دا 5 ہے تے اللہ فرماندے نے وقالت الیہود عزیر ابن اللہ وقالت
النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون. اللہ ذوالجلال فرماندے نے اور لوگو وقالت الیہود عزیر ابن اللہ، یہودیاں نے آکھیا عزیر اللہ دا پتر ہے تے اس وجہ تو جہنم دا بالن بن گیا. وقالت النصارى المسیح ابن اللہ، عیسائیاں نے آکھیا عیسیٰ اللہ دا پتر ہے اس وجہ تو جہنم دا بالن بن گیا. اور میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال نے فرمایا کذبنی ابن آدم. آقا فرماندے نے میرے امتیو گل دھیان نال سنیا جے. آقا فرماندے نے اللہ ذوالجلال نے فرمایا کذبنی ابن آدم، آدم دے پتر میں رب نو جھوٹا آندے نے. آدم دی اولاد رب نو اور بولو رب نو جھوٹا آندی ہے. تے آقا فرماندے نے وَلَمْ يَكُنْ لَهُ ذَلِكَ، اللہ فرماندے نے حالانکہ میں ایہو جہا کام نہیں کردا. وَشَتَمَنِي وَلَمْ يَكُنْ لَهُ ذَلِكَ، آدم دے پتر جڑے نے اللہ فرماندے نے مینوں گالیاں کڈدے نے حالانکہ میں کسے دا کچھ گوایا کسے دا میں کچھ وگاڑیا نہیں. فَأَمَّا تَكْذِبُهُ إِيَّايَ فَقُولُوا لَن يُعِيدَنِي. جگل دے پیر علیہ السلام فرماندے نے اللہ فرماندے نے مینوں جھوٹا آندے نے پر میں کوئی ایویں دا کام کردا. اور سنو کل 5 دسمبر کیوں جی ایویں ہی ہے نا 5 دسمبر اور کل دے دن مسلمان نے رب نو گالیاں کڈنیاں نے. مسلمان نے وہ عیسائی تے کٹتے نے اور مسلمانوں تہاڈی غیرت دا جنازہ نکل گیا ہے. عیسائی آندے نے عیسیٰ اللہ دا پتر ہے عیسیٰ اللہ دا کیوں جی ٹھیک ہے اور بولو گج کے بولو ٹھیک ہے. یہودی آکھے عزیر رب دا بیٹا، عیسائی آکھے عیسیٰ رب دا بیٹا. تے گل فرقہ وریت نہ لے کے جایا جے. میں بڑے ادب نال گزارش کرانگا عقیدے دی بات سمجھو. یہودی آکھے عزیر رب دا بیٹا جہنم دے اندر جائے گا، عیسائی آکھے عیسیٰ رب دا بیٹا جہنم دے اندر جائے گا. تے بریلوی آکھے آمینہ دے لال رب دا بیٹا. اب بریلویو کچھ حیا کرو. تسی آکھنا کیویں؟ قرآن آندا یہودی آندے نے عزیر رب دا بیٹا کیوں جی ٹھیک ہے قرآن اللہ نے نازل کیتا ہے نا. عیسائی آندے نے عیسیٰ اللہ دا بیٹا. اور کل ساڈے نام نہاد مسلماناں نے عیسائیاں نے عید مبارک کہنی تے آندے پتہ ہے کی نے میری کرسمس کیوں جی یہی آندے نے نا. وہ یہ مطلب دا پتا جے اور تانوں اللہ کدوں سمجھ دے گا. یہ مطلب ہے کہ اللہ نے بیٹے نو جنم دیتا ہے. میری کرسمس دا مطلب ہے اللہ نے بیٹے نو جنم دیتا ہے. اور قرآن آندا ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اور تسی کدی قرآن نہیں پڑھیا بریلویو؟ اپنے گھراں دے اندر قرآن اپنے گھر دا لے کے ترجمہ پڑھو تو اللہ سمجھ دے وے. اللہ فرماندے نے لم یلد ولم یولد، نہ اللہ کسے دی اولاد ہے نہ ہی اللہ دی کوئی اولاد ہے. یہودی آکھے عزیر اللہ دا بیٹا، عیسائی آکھے عیسیٰ اللہ دا بیٹا، تے اج دا بریلوی آکھے الصلاۃ والسلام علیکہ یا نور من نور اللہ. یہ کوئی فرق رہ گیا ہے؟ بولو کو فرق رہ گیا ہے؟ اللہ فرماندے نے لم یلد ولم یولد،
نہ میری کوئی اولاد ہے، نہ میں کسی دے وچوں، نہ کوئی میرے وچوں۔ کدی ترجمہ سمجھو، الصلاۃ والسلام علیک یا نور اللہ، تیرے تے درود و سلام ہوئے اللہ دے نور۔ اللہ آندے نے لم یلد ولم یولد، نہ میں کسے وچوں نہ کوئی میرے وچوں۔ تے اج بریلوی آکھے الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ، اوے اللہ دے نور دے وچوں نکلیا نورا تیرے تے رب دی سلامتی ہوئے۔ اے دا مطلب کی ہے؟ رب دا بیٹا بنایا کہ نہیں؟ او بولو، رب دا بیٹا اج مسلمان بریلوی نے بنایا، آمینہ دے لال نو رب دا بیٹا بنایا، عیسائی نے عیسیٰ نو رب دا بیٹا بنایا، یہودیاں نے عزیر نو رب دا بیٹا بنایا، سارے تباہ ہو گئے۔ کی فرق رہ گیا؟ کوئی فرق رہندا؟ میری کرسمس کہہ کے اور لوگو تواڈے باپ نو کوئی گالی دے تسی خون دیاں ندیاں بہاؤ، تواڈی ماں نو کوئی گالی دے خون دیاں ندیاں بہاؤ، تواڈی بیٹی نو گالی دے برداشت نہ کرو، تواڈے بھرا نو گالی دے برداشت نہ کرو، تسی رب نو گالیاں دیندے ہو، تواڈی غیرت کتھے گئی؟ تواڈی غیرت کتھے گئی؟ تسی رب نو گالیاں دیندے ہو۔ اور جڑے رب نو گالیاں دیندے نے انہاں دے نال تعلق رکھدے ہو؟ نالے رب نو گالیاں دین نالے انہاں نال تعلق رکھو، تواڈے تے انہاں 'چ فرق ہی رہ گیا۔ حضرات سمجھو محبت دی دعوت ہے، دعوے محبت ہے، دعوے محبت مصطفیٰ دے صلی اللہ علیہ وسلم تے دینیاں رب دی ذات نو گالیاں، رب دی ذات نو گالیاں دیو۔ محبت مصطفیٰ دی آڑ دے اندر کعبہ تے رب دی قسم اٹھا کے کہنا میرا حق بندا سی میں پیغام تواڈے تک پہنچاواں، تواڈا حق بندا ہے اے پیغام دور دور تک پہنچا دیتا جائے تاکہ کل قیامت دے دن نہ میں مجرم بن سکاں نہ تسی اللہ دی عدالت دے اندر مجرم بن سکو۔ نبی نال محبت کرنی ہے تے اوویں کرو جویں قرآن دسدا ہے۔ صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جویں دسیا ہے، اللہ کو دعا کرو اللہ مینوں تانوں اپنے پیغمبر نال سچی محبت پیدا کرنے دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔